پانی کنوں میسر آئے گا کنوں ملے گا جناب جبریل کہندے نے سونیا محبوبا یہ تے بڑی بڑی خوشخبری دی گل ہے میرے آقا فرمایا کی کہندے سونیا اپنی امت دے لوگاں نو دس دے آجے جیڑا بندہ ہر کم تو پہلے بسم اللہ الرحمن الرحیم پڑھے گا وہ جنت وچ بھی جائے گا 4 نہراں دا پانی بھی مل جائے گا اے معراج والی رات خوشخبریاں ملیاں نے اگلی گل سننا میرے آقا علیہ السلام دا سفر جاری سفر جائی حضور علیہ السلام فرماندے نے میں جنتی سیر کر رہا میں اچانک میں نے ایک بڑا حسین و جمیل بڑا پیارا محل نظر آیا ایڈا حسین و جمیل محل ہے میں ویندا رہا میرا دل خوش ہو گیا ایڈا پیارا محل میں آکھیا جبریل اے محل کدا ہے کس خوش نصیب نو ملے گا کس نصیباں والے نو ملے گا جناب جبریل کہندے نے سونیا محبوبا تواڈے غلام تواڈے نوکر حضرت عمر فاروق دا محل ہے جناب عمر فاروق دا محل ہے اجے میں اینا تبصرہ کرتا ہی پیا تے اگے ایک محل ہور نظر آیا بالکل انج دا ہی اس تو بھی خوبصورت میرے آقا علیہ السلام نے فرمایا میں اس محل دے کول چلا گیا تو انو آج دی رات بڑی برکت آلی بڑی برکت آلی جنہاں نے اس رات دی فضیلت دا پتہ ہے نا وہ روندے بھی رہن گے تے ہسدے بھی رہن گے جدو حضور دی شان آئے گی ہسن گے تے جدو اے آئے گا نا بھی پتہ نہیں اگلے سال سانو یہ رات نصیب نہیں ہونی انہاں دے اکھاں چوں آنسو بھی آ جان گے تے انو ہس کے گواؤ نہ میرے پراؤ او میرے دوستو بزرگو ضائع نہ کرے آجے سنن والی جے گل میرے آقا فرمایا اگلے محل دے کول گیا بڑا پیارا محل جدو بالکل نیڑے گیا تے محل دے اندروں پیران دے کھڑکن دی آواز آ رہی ہے پیران دے کھڑکن دی آواز آ رہی میں سوچیا اے کون ہو سکتا ہے جدے پیران دے کھڑکن دی آواز جنت دے اندر آ رہی میں فرمایا اے جبریل اے محل کدائے اے دے بچوں آواز کدی آ رہی ہے پیران دے کھڑکن دی حضرت جبریل اندر سونیا محبوبا تو اڈے نام تے مارا کھان والا تتی ریتا تے لٹایا جان والا توتلی زبان والا اپنی زبان نو چھلی چھلنی کران والا جسم دے چھلنی چھلنی تے ٹکڑے ٹکڑے کروان والا اے او تو اڈا غلام جنو بلال کہندے نے اے بلال دا محلے اے بلال دا محلے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے معراج والی رات تو بعد حضرت بلال نو اگلے دنی بٹھا کے فرمایا بلال تنو مبارک ہوئے اے عمر تنو مبارک ہوئے میں تو اڈا محل بے کے آیا ماں جدو اینی گل سنی حضرت عمر دیا چیخاں نکل گئیاں میرے بلال پاگل ہی ہو گئے خوشی دے نال پاگل ہو گئے تے اونا دی زبان تے ایک ہی لفظ سی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ ہن تسی شامل ہونا ہے انہاں دے عقیدے تے میرے نبی دے قدماں چ پے گئے انہوں نے سونیا ساڈی کی اوقات ہے لفظ انہوں نے قبلہ کیا میں ہاتھ جوڑ کے کہہ رہے تسی سارے نے لفظاں وچ شامل ہونا ہے جی اج دی رات برکتاں حاصل کرنیاں جی قاری صاحب قبلہ ٹھیک ہے نا حضرت عمر بھی کہندے نے جناب بلال کہندے نے میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں ہاں چونکہ میں سب کچھ ہاں میں تیرا صداواں یا رسول اللہ یا اللہ جدہ دعا واسطے ہاتھ اٹھے وہ خالی نہ جائے میں سب کچھ ہاں میں تیرا صداواں یا رسول اللہ میں سب کچھ ہاں میں تیرا صداواں یا رسول اللہ
پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم معراج پاک دی گل چل رہی ہے. حضور علیہ السلام واپس تشریف لے آئے نے. میرے نبی دے چہرے تے انج دا حسن آ گیا, انج دا حسن آ گیا. ہر صحابی رسول میرے نبی دی بارے اے گل کہن لگ پیا, اے عقیدہ رکھن لگ پیا. آخری گل تے میں بات ختم کر رہا کیونکہ تقریباً ادھا گھنٹہ 35 منٹ ہی قاری صاحب نے میری گل ہوئی سی, تے اس تو بھی زیادہ ٹائم ہو رہا ہے, لیکن گل وچ نہیں چھڈنی. حضور علیہ السلام دے بارے جدو سارے حضور معراج تو واپس تشریف لے آئے نا, جو صحابہ کرام میرے نبی دے مکھڑے والے ویکھدے نے نا, ہر بندے نے. آپ صاحب قبلہ میری تقریر دے آخری جملے نے, قبلہ قاری صاحب آخری جملے نے, اور سب تو پاورفل جملے پیش کرنا چاہ رہا. ہجے بھی تسی اسے مستی نال بیٹھے رہو تے تہاڈی مرضی. رات زی وقار میرے آقا دے چہرے وال جناب صدیق اکبر نے ویکھیا, عمر فاروق, جناب مولا علی, جناب عثمان غنی, دیگر صحابہ کرام نے میرے نبی دے مکھڑے وال ویکھیا. جیڑا جیڑا میرے نبی دے مکھڑے وال ویکھدا جا رہا ہے وہ اپنا اپنا عقیدہ بیان کر رہا ہے, عقائد بیان کر رہا ہے. اور جناب بلال نے, ابو ہریرہ نے, دیگر صحابہ نے اپنا اپنا عقیدہ بیان کیتا. ہر بندے دا عقیدہ, سارے ولیاں دا عقیدہ ہے تے سارے صحابہ دا عقیدہ ہے. کی جدو حضور معراج تو واپس تشریف لے آئے تے ہر بندے دی زبان تے ایک لفظ ہونا چاہیے. سننا آخری جملے کہ چن خدا دائے, چن کدھا ہے, بس اے لفظ نہیں چھڑنا, چن کدھا ہے بولو. بڑی مہربانی, توجہ. چن خدا دائے تے چاندنی میرے مصطفیٰ دیے. بہت مہربانی جناب. چن خدا دائے چاندنی میرے مصطفیٰ دیے. قبلہ قاری صاحب اگلا جملہ سننا, سورج خدا دائے تے روشنی میرے مصطفیٰ دیے. ستارے خدا دینے, ستارے خدا دینے تے چمک میرے مصطفیٰ دیے. لو خدا دیے, قلم میرے مصطفیٰ دے, کرسی خدا دیے, عزت میرے مصطفیٰ دیے. اگلا جملہ سنو, توڑے سینے سے ٹھنڈ بہ جائے گی. قاری صاحب ایتھے اگے پیچھے نہیں تسی جانا, خاص کر کے تسا اگے پیچھے جانا. قرآن خدا دے, اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. مطلب کہ ارے قرآن خدا دا ایک نہیں, دونوں ہاتھ چوک کے تسی سبحان اللہ کہنا اگر دل ٹھر جاوے گا, نہیں تے نہیں. ارے قرآن خدا دا رب کعبہ دی قسمیں, پورے قرآن وچ بیان میرے مصطفیٰ دائے. قرآن خدا دے, تقریر مصطفیٰ دی, قرآن خدا دے, چہرہ مصطفیٰ دے, قرآن خدا دے, سیرت مصطفیٰ دی, قرآن خدا دے, صورت مصطفیٰ دی, قرآن خدا دے, وقار مصطفیٰ دا, وہار مصطفیٰ دا, قرآن خدا دے. ہر ادب تے احترام تے حسن تے محبت میرے مصطفیٰ دیے. اگلا جملہ سننے والا, فرشتے خدا دے نہیں, فرشتے کدے نہیں, جملہ سننا, لکھاں دی تعداد چ نہیں, کروڑا بھی نہیں, کھربا بھی نہیں, بے حد و حساب فرشتے خدا دینے. رب کعبہ دی قسمیں, سارے فرشتے نوکر میرے مصطفیٰ دینے. کوثر خدا دیے, کوثر خدا دی,
विरासत मेरे मुस्तफा दी, मलकीयत मेरे मुस्तफा दी है। अगला जुमला सारे नालों भारी जे, कारी मुहम्मद अली साहब नूं दे के जा रहा, तुहानू दे के जा रहा। अलविदाई जुमला लैके जा, अपने सीने च पा के लै जा, दिल की तख्ती ते नोट करके लै जा, झोली फैला के लै जा। अरे जन्नत खुदा दिए, जन्नत की दिए बोलो, जाओ फिर तेरे चेहरे वाल मैं तकना, तू मेरे चेहरे वाल तक। अल्लाह करे साढ़े चेहरे ते वो रूहानियत आ जाए जिहड़ी सहाबा दे चेहरे ते आई सी। सुनना, अरे जन्नत खुदा दी ते जन्नत विच जान वास्ते सिफारिश मेरे मुस्तफा दी। जन्नत खुदा दी, जन्नत विच जान वास्ते सिफारिश मेरे मुस्तफा दी। सारी कायनात उत्ते खुदाई खुदा दी ते सारी कायनात उत्ते मुस्तफाई मेरे। फिर मैं क्यों ना कहां सानू अपने गुलामां विच रख सोहणिया, मिलके सानू अपने गुलाम, एक बारी एक हाथ चुके, सानू अपने गुलामां विच, सानू अपने गुलामां विच रख सोहणिया। फिर कख तो मैं हो जावा लख सोहणिया, फिर कख तो मैं हो जावा लख सोहणिया।